دوبرے ظہور امام زمن علیہ السلام، اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام، صلواتک علیہ وعلیٰ آلہ فی ہذہ الساعۃ وفی کل نساء من ساعۃ اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتیٰ تسکنہ ورزقہ تو ان وتمتعہ فیہا طویلا. یا رب محمد و آل محمد ناؤد علی مظہر العجائب تجد ہو ان اللقاء فی النوائب کل ہم و غم سین جلی بعظمتک یا اللہ بنبوتک یا محمد بولایتک یا علی یا علی یا علی علیہ السلام ادرکنی ادرکنی فی سبیل اللہ. ملک اللہ عظیم عبادت اپنی بارگاہ وچ قبول فرما. بانیان مجالس انتہائی عزی عزت وقار بزرگ بھائیان دا اہتمام سائیو محنت خرچ اخراجات لنگر نیاز اپنی بارگاہ وچ قبول فرما. ملک اللہ ذکر دا صدقہ اس گھر تے خصوصی نظر رحمت نظر کرم فرما. بانیان مجالس دے جتنے بزرگان ٹر گئے تمام ٹر گئے درجات بلند فرما. حاضرین دے گناہ معاف فرما. حاضرین دی نیک حاجات قبول فرما. اپنے فائدے واسطے سارے امین آگ چھوڑے. دعا مندی قبولیت والی جگہ ہے مجلس حسین. ملک اللہ ذکر دے صدقہ جتنے حد دعا واسطے بلندن اے تک کسے مومن عزدار نو موت نہ دے میں جے تک کربلا و شام دا زوار نہ بڑھاوے. حالات بہتر ہوئے عزدار نو اسے سال کربلا و شام دی زواری نصیب فرما. فلسطین دے مسلمانہ دی مشکل نو آسان فرما. اسرائیل نو ذلیل و خوار فرما. سید حسن نصر اللہ حزب اللہ دی محافظت فرما. مالک عزدار جتھے وسدن عزداراں دی محافظت فرما. اتنے عزداراں دی میں دعاواں لئیں قبول فرما. مالک سارے وقت امام امام قائم بادشاہ دا جلد ظہور فرما. رب صلی اللہ علیہ محمد و آل محمد. ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے باوازے بلند صلوات سارے تلاوت ولوی موتر کرو زبان بوازے بلند صلوات سارے تلاوت چھواں بادشاہ چھواں تاجدار ولایت میرا چھواں سردار فرمیندے جڑا مومن عزدار اچھی آواز نال کھلے دل نال سچو ڈونی ذات تے صلوات پڑھ دے کدہی اس بندے دے رزق وچ کمی نہیں آ سکدی. اپنے اپنے رزق دے اضافے واسطے بوازے بلند صلوات آل محمد. نعرہ تکبیر اللہ اکبر. نعرہ رسالت یا رسول اللہ. نعرہ حیدری بوازے بلند. نعرہ حیدری حسینیت زندہ باد. سارے بولو یزیدیت مردہ باد. اہل بیت دشمن دل لعنت. بے شمار بی بی سیدات دشمن دل لعنت. بے شمار فدق دے چوراں بغیرتاں دل لعنت. بے شمار عبادت کرو بوازے بلند صلوات سارے تلاوت. اجازت ہے میرے بزرگاں اور بھائیاں دی مجلس سنانے. بزرگاں دے راندن بھئی تھوڑے ہومن تے سترے ہومن جی. جڑے بیٹھے ہوئے تساں سترے بنو تے مجلس جنت دا ماحول ویسے بھی ہے تے ول وی بن وجنی ہے. چنے عزدار منظور نظر عزدار خلوص والے مومن منظوری والے عزدار ذکر شبیر وچ حاضر ہو. حسنین میرا میں عزدارن جنت شبیر وچ چوڑن ذکر وچ مجلس حسین وچ آندا وی غیرت مند بندہ ہے. بغیرت بندے دی جرت ہی نہیں جو چوڑن ذکر وچ آوے. لالے دا حکم ہی حکم پورا ہو گیا تو سازداراں دی زیارت دا شرف نصیب ہو گیا. میرے بعد ہی سمجھو میں آپ پڑھنا ہے. بڑے لالے سارے الفت شاہ صاحب مالک جن کے اندر آس فرماوے. مالک ہر ذاکر ہر عزدار دی خیر فرماوے. ہاشم کو مالک مولا وڈا ذاکر بڑھاوے. مولا دے بہترین ذاکر ممبر تے تشریف فرمائیں. الفت بھائی کو زیادہ انتظار ہی میں نہیں کرا ہونی تے اپنے ٹائم دے اندر سونی مجلس پڑھن دا ارادہ میں رکھدا نے تساں کوئی سنن والا پروگرام بنائے. ذاکری دا بابا جی میں تقریباً ہر رنگ جاننا. میرا دل میں سونا نہیں جملہ گلدستہ تحفہ سمجھو گفٹ سمجھو تھوڑی جھولیاں تک فضیلت دا پہنچاون دا ارادہ رکھدا. ایک سیکنڈ تھوڑا ضائع نہ کریں دا. سفیر روم نے دو خط لکھے لالا جی. ایک خط لئی نے شام بغیرت نو لعنت ہوے حرامی دی. دوسرا خط امیر المومنین علی شہنشاہ نو. توجہ ہے نا بزرگ. پہلا خط لئی نے شام بغیرت نو دوسرا خط امیر المومنین نو. تو سڈو میں خود تشریف گھننا ہو
اگر دوویں نوے آ سکدے اپنے اپنے نمائندے اپنے اپنے جانشین بھیجو. سفیر روم ادے میں دیکھنا چاہنا رسول دے بعد اصل جانشین رسول کون ہے. زندگیاں دے راز من خیر من مالک سلامت. ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان ہے دری. زندگیاں دے راز من توجہ ہے نا بابا جی, تھوڑی توجہ ہوئی تو تنہوں سنن دا لطفہ سی تے مینوں پڑھن دا لطفہ سی. پہلا خط امیر المومنین نو, دوسرا خط لئی شام نو. تو سا دوویں خود تشریف گھن آو, اگر دوویں نوے آ سکدے اپنے اپنے نمائندے بھیجو. لئی شام بغیرت نے اپنے بیٹے یزید لانتی نو بھیجا, لعنت ہوے حرامی تے. بے شک جنہ 14 دشمنوں تے لعنت دی واری آوے نا, سخی بن کے لعنت کیتی کرو, کجوس بن کے نہ کیتی کرو. ساریاں عبادتاں پیچھے رہ ویندیاں, 14 دے دشمنوں تے لعنت کرن والی عبادت ٹاپ آف دا لسٹ ہوندی ہے. ایویں نہ لالا جی, افضل عبادت ہے 14 دے دشمنوں تے لعنت کرن دی. 14 دے دشمنوں تے لعنت, اہل بیت دے کلہم دشمنوں تے لعنت, بے شمار جڑا نہ کرے ہوندے تے لعنت, بے شمار. لئی شام نے الفت بھرا, لئی شام نے اپنے بیٹے یزید لعنتی نو بھیجا. امیر المومنین باب الحوائج تاج الاوصیاء ثابت قدم جامع القرآن حلال مشکلات خاور دو جہاں دافع البلا ذاکر اکبر راحت العاشقین زین مجال سکوم ذکر علی شبنا ابی طالب. لالا ٹوپی والا دے تک تو سر ہلیندا رہا سے, میں بابے دے نا چاہندا رہا سا, ساکی کوثر شافی دارائن صدیق اکبر ضامن روز جزا طاہر اطہر ظاہر اظہر عالی قدر غزن فردین فاروق اعظم کاظمین الغیظ والافین عن الناس. ہن جڑا سر ہلیندری آ او سر ہلیندرا سی لائق ممبر سلونی. زندگی آمن. ہن لالا میں نہ بول پیے بھائی, لائق ممبر سلونی مرج البحرین دے موتی ولی اللہ ہادی و مہدی ید اللہ جنگا فتح کرن والے امام علی شہنشاہ نے تھوڑے تے میرے دوجے امام میرے نفیس مولا حسن مجتبیٰ نو بھیجا. لئی شام نے اپنے بیٹے یزید لانتی نو بھیجا. امیر المومنین نے اپنے فرزند ارجمند میرے محسن انسانیت بادشاہ حسن مجتبیٰ نو بھیجا. دوویں دربار دے اندر داخل ہوئے, سفیر روم نے پہلی تصویر چاہیے یزید دے پاسے دیکھ کے, تے یزید نسا سکدا اے کہندی تصویر ہے, یزید ادے میں نہیں جاندا. ان دوسری تصویر چاہیے یزید دسا سکدا اے کہندی تصویر ہے, یزید اد میں نہیں جاندا. یہ تیسری تصویر چاہیے, تریجی تصویر چاہیے, یزید دسا سکدا اے کون ہے, یزید اد میں تا کیا میرا باپ ہی نہیں جاندا جو کون ہے. ہن میرے ایک سالے کا کیڑا بندہ ہے جڑا سر ہلیندا, کیڑا بندہ ہے جے کمار ناد علی پڑھ کے دودھ پی لے تے زبان ہلیندا. ول سفیر روم نے وہ پہلی تصویر چاہی, تورے تے میرے دوجے امام دے پاسے دیکھ کے دن علی دا بیٹا حسن کیا تو دسا سکدا اے کہندی تصویر ہے. بادشاہ دے چہرے تے مسکراہٹ ہٹائی, میرا مولا مسکرا کے فرمیندن کملا بادشاہ سوال دوہرا, میں دساواں یا تصویر خود دساوے میں کون ہاں. کیا بات ہے زندگی. ہاتھ بلند کر کے اونچا نعرہ حیدری. تساں حسین دے عزادار زندہ باد. میرا مولا فرمیندن کملا بادشاہ سوال دوہرا, میں دساواں یا تصویر خود دساوے میں کون ہاں. میرا مولا فرمیندے نے رسا تیرے کول تصویراں ہن کتنی ہیں. آقا مولا میرے کول ڈھیر سارے انبیاء و نبیاں نے تصویراں موجود ہیں. علی دا بیٹا مسکلا کے فرمیندے نے چین کر سارے انبیاء و نبیاں نے تصویراں اپنے دربار دی دیوار تے لا. اج میں علی دا بیٹا حسن تینو انہاں انبیاء و نال تعارف کراواں, نبی ہن کون کون کتاں کتاں جمے ن کیویں کیویں آئیں, پچھلے بیٹھے ہو یا ٹر گئے ہو. ساری تصویراں سفیر روم نے اپنے دربار دی دیوار تے لئیاں. بابا جی علی دا بیٹا حسن کھڑے ہوئے بھرے مجمع دو رٹھا نے, تصویران دو رٹھا نے, سفیر روم دو رٹھا نے, بھرے مجمع دو رٹھا نے, سفیر روم دو رٹھا نے, تصویران دے پاسے نے کہ علی دا بیٹا اشارہ کر کے تھا, اس کو معافی دلائی میرے باپ نے, اس کی کشتی بچائی میرے باپ نے. زندگی آمین ہمیشہ جی و مالک سلامت رکھے. اچھا بھئی میں پڑھ دائی میں کھڑا جی, میں تو سنبیریاں لینا رہے تھے شروع تھے گئے. مولا فرمیندے نے اس کو معافی دلائی میرے باپ نے, اس کی کشتی بچائی میرے باپ نے, شک میں مادر میں اس کا تو گھڑتا تا دم سانس, اس کی چلائی میرے باپ نے. مولا فرمیندے نے ان نبیوں میں اکثر کا یہ فرض ہے, میری مادر کے در کی غلامی کریں, تم کہو تو انہیں میں ابھی حکم دوں, ساری تصویریں اٹھ کے سلامی کریں.
زندگی ہم میں نمر ہے نارا مطلب کوئی باہروں سن کے نہیں تھوڑا نارا اچھا جی مولا فرماتے ہیں ان نبیوں میں اکثر کا یہ فرض ہے میری مادر کے در کی غلامی کریں تم کہو تو انہیں میں ابھی حکم دوں ساری تصویریں اٹھ کے سلامی کریں اجازت ہوئے تو مولا دی شان دے جلدی جلدی دو چار تھوں قصیدے سنا دے ماں جی ان دے بعد تھوڑے جے ذکر میں صاحب عزت اللہ لالے دے میں حوالے ممبر کراں اجازت ہوئے قصیدہ میرا دل پہ یاد ہے حسنین بھائی میں امام زمان بادشاہ دے قصیدہ سنوں ابتدائے مجلس سے تے حلالی ہوندے او بندہ جڑا امام زمان بادشاہ دی ہر ویلے دعا منگدا رہندا ہے ایویں گل ہے نا جی اجازت ہوئے میری دعا بھی ہے میرا قصیدہ بھی ہے دعا بھی چنگی ہے قصیدہ ہی چنگا ہے تسا مومن ہی چنگے ہو سن دے بھی بہو چنگا پیو اجازت ہوئے تو سنا آواز دار آ جا تو جلدی آ جا تو جلدی آ جا ساؤنڈ والے لالے کا ساؤنڈ بہت چنگا ہے میری دعا ہے اللہ میں نے کوئی سے سال کوئی پانچ سات مشینیں بھائی تے 10 12 ڈبے بھائی عطا کرے آکھو جا آمین سارا تو لالا ٹھیک رکھے تھوڑا نہیں خراب تھی تو دعا میں فوراً تبدیل تھی ویسی ہے والا زندگی میں اے علم تے میرا ہاتھ ہی ہوئے کہیں کتاب ہی نہیں لکھا جو سر حلا من دا ثواب ہے زبان حلا سو تا مدینے والے ادھار رکھ دے ہی نہیں بادشاہ دا فرمان سناؤں بابا جی نور سکلین کتاب دا نہیں میں رچے ماں بادشاہ فرمیندے جڑا ایتھا بولے سی قبر چ او نہ بولے سی اوندی جگہ تے اسا چو نہ بولے سوں سا دادا علی مرتضی بولے سی اے دو چار بندے میں منہ بڑا کے بیٹھن پچھلے نہیں تے بھاویں آئی بیٹھی نے پنجواں مولا فرمائے جڑے مومن عزادار دا چہرہ اسا 14 دا ذکر سن کے خوش ہوندا ہے میرے مولا فرمائے 6 ماہ دی نماز تہجد تو افضل ہے اس مومن دا چہرہ اینج نہیں ہاتھ بلند کر کے ہے دری دوجا نارا ہے دری تریجا نارا ہے دری چوتھا نارا ہے دری ہاتھ بلند کر کے حلالی حرامی دی پہچان ہے دری اچھا چلو میرا دل میں دعائی منگا تھا سارے عزاداری میں دعا دے ہاتھ بلند کرو نا بھائی سارے سارے دعا دے ہاتھ بلند کرو اللهم قل لوليك الحجة ابن الحسن سلامتك عليه وعلى آبائه في هذا الساعات وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه ارزاقا دوءا وتمجيه فيها طويلا يا رب محمد وآل محمد وعجل فرجهم قائم آل محمد آجا آجا بی بی ہمیشہ جیو جگ جگ جیو جے تک تھوڑا دل لا کے تسا جیندے رہو لالا پچھلا اے ذرا ہاتھ کھول بہو تے دیکھو میرو یار اپا دی ذرا گپ شپ چھوڑو فی الحال قصیدہ ایک سنو او میرے دل میں امام زمان بادشاہ دی آمد اگلا شعر بغیر انتظار دے بہت ہی پیارا دی شعر میں قدردان لوگوں دی جھولیاں تک پہنچاواں لگا کیوں بھائی نالے دی شاہدہ بھی قائم مقام تو ہے نانے دی شاہدہ بھی قائم مقام تو ہے نانے دی شاہدہ بھی قائم مقام تو ہے
وارث قرآن بھی ہے لائق سلام تو ہے وارث قرآن بھی ہے لائق سلام تو ہے اللہ دا خاص ولی ہے حق دا امام تو ہے اللہ دا خاص ولی ہے حق دا امام تو ہے رخ تو نقاب جاؤ جلدی آؤ زندگان راضو من ہمیشہ جیو جگ جگ جیو اچھا بسم اللہ زندگی ہوئے لالے ہون دا پروگرام ہے بھئی دوبارہ پڑھو سارا دا پروگرام ہے دوبارہ پڑھنا بھئی اچھا او بندہ جلدی جلدی ہاتھو دا کرن جنہ دا پروگرام کوئی نہیں تو اڈی دی ایر سارا دا نہیں بنا آو میرا دلے میں تو سسارے عزتاراں نوں نعرہ لا کے امام زمان بعد شادی کا چہرے جی قبیل کردا ایک دعا منگنا ایک لجا کردا الفت برا مولا دی قسم ہے کل تک پنڈال کھڑ کے میں کوئی داد رہندا رہے داد کم ہے بہو پیاریاں سترہ ہیں بھائی میں میرٹ علی داد میرٹ علی داد دی ضرورت ہے بھائی دو جی داد دی ضرورت نہیں آؤ میرے دلے میں تو سارے عزداراں نوں نعرہ لا کے امام زمان بعد شادی کچہری چ زاکری نوں نعرہ لا کے تو عزداراں نوں نعرہ لا کے امام زمان بعد شادی کچہری چ اپیل کرنا مولا مہربانی فرماؤ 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 کیڑی مہربانی کعبے دی چھت دے اُتے تھوڑا اعلان ہوئے مولا مہربانی فرماؤ کعبے دی چھت دے اُتے تھوڑا اعلان ہوئے کعبے دی چھت دے عیسیٰ بن حالیہ کے ساڈا مہمان ہوئے عیسیٰ بن حالیہ کے ساڈا مہمان جیڑا بندہ اگلی سطر تے جان بوجھ کے سر ہلیندر یا انشاءاللہ او سر ہلیندر آسی بھائی ساڈا مہمان بہت پیاری سطر پڑھن لگا عیسیٰ بن حالیہ کے ساڈا مہمان ہوئے علی ولی اللہ دی پوری اذان ہوئے علی ولی اللہ دے پوری اذان ہوئے تم زخمی سر پھپھیا لیا دا تے آنکھ غیرت دا سلطان جائے اکبر دین تو لہایا آج او سادا سادا محمد الحمدللہ اللہ تعالیٰ میں ہزار دفعہ میں ہزار دفعہ بس وعدہ وفا ہو گیا لالے لال میرا مجبوری ڈھے رہی جائے اکبر دیل دلہیا آج او سادا آئے کرو طلب دا سجاد جی اگلی گل کیجئے بابا سنا ماں دل دلہیا آج او سادا سیادہ دائی کو دیاک کے میں کو آئی وہ یادی آگئی وہ کل اجڑن دا سامانے رات رو کیا دا پوپی اما میں کوئی انج لگ دا ہے او جی میں ہون پی اللہ دا اے میں دا اکبر ویر ویر جوان
بابا جی میں گوئنج لگدا آیا میں گوئنج لگدا آیا جی میں ہن بھی الہاندا اے میرا اکبر ویر لالا ایک جملہ پڑھ کے مختصر دیں ایک جملہ حسین بن امیر علی اکبر دا قاتل لعنت ہوے حرامی تے کجیاں لے آؤ مختیار کوفے دا گورنر بنیا ہے بابا پتران دی زندگی ہم نے جڑے ہے کر کر دے پر مختیار دے ڈر دی وجہ تو حسین حرامی کوفہ چھوڑے تے مدینے آئے رت رون لئی امام بھرا دے قاتل نو مہمان خانے چ بلائے سجا دی رات ودھ گئی ہے اللہ ہے قبول فرماونے اللہ ہے قبول فرماونے علی دی دھیا راضی ہم نے عزت سیدا دی قسم سجاد دی رت ودی ہوئی ہے حویلی چاہے بی بی رٹھے سجاد دی رت ودی ہوئی ہے بی بیاں دی سجاد وات رت کیوں ودا رونا ہے وات کوئی نوی شام ہے یاد آدھا ببی اما شام لئی اکبر بھرا دا قاتل مہمان ہے صدقے صدقے بہن سونے بہن سونے الحمدللہ الحمدللہ سیدہ رضیہ نے بابا پتران دی زندگی ہم نے ڈھیر رشتہ ہم نے بھائی رنگوں نے بختوں نے جڑے ہے کر کے روندے بھائیو سیدہ دے پپی اما شام نہیں اکبر بھرا دا قاتل مہمان ہے اگلی سطر میں الفت بھرا شام علی سین کول پن کے پڑھدا بی بی اللہ واسطے اتنا اثر دے میں اتنا درد دے میں سارے عزادار اتنی ہے چکرن بروز معاشر ہک بے دی ہے دے گواہ بنے راون میری زاکریم ساری ہک باس ہے جملہ اگلا ہک باس ہے آو کی ستر بابا جی جس میں اندی وجہ تو میں محنت کر کے ستر دے پہنچ سید رو گیا دے بھوپی اما شام نہیں اکبر بھرا دا قاتل مہمان ہے کر چھوڑے اگلی سطر دے یدا دا شام نہیں اکبر بھرا دا قاتل مہمان بی بی آدھی سجاد توڑے جو اکبر دا قاتل ہے تا سادا مہمان صدقے الحمدللہ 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 یا ستر علی دی دھی انا دی اون می بیا دی سجا دونے جو اکبر دا قاتل ہے تا سجا مہمان می بیا دی وائی سجا دونو مہمان خانے چ بلاؤں دا کھانا میں ہتا نال بڑھیں لی یار کچھیا لے تورے رومن واسطے لفظی ہوئی کوئی کافی ہے جو اکبر دے قاتل دا کھانا اکبر دی ماں آپ پہی بڑھیں دی او میں صدقے دی بوں عزت سیدہ دی قسم ستارہ نیوارہ مہمان رہی آئے اکبر دے پالن علی ماں کھانا بڑا کریں دی رہی جنہ ٹرن لگیا اس نیوار میری سین نے سجاد نو کھانا دیتا ہے بی بی ادی سجاد من کمینے کو آگ میری بھوپی بھائی پوچھ دی آئی میرے اکبر دا کیڑا جرم صدقے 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 ستارہ نیوارہ مہمان رہی ہے جنہ حرامی ٹرن لگائے رات روان علی امام بھی رات قاتل نو مدینہ تو بارو رخصت کر لائے کمینہ دے سجاد اے رسات میں کوکی میں سنا تھا اتنی مدت دے بعد رات مد گئی ہے سجاد دی رات رو گد حیاء کر نئی ویر دا قاتل بھول سگدا نئی ویر دا قاتل بھول سگدا او تو سبار میں دا عزما نہیں مہمان جو ہے تک کیا کایا جخون اکبر دعوا تو ہو کی تصاف اکبر دیما کھڑ بھئی رو منڈے رو منڈے رو منڈے علی دیا دیا تیرے دلا دیا ان مطمئن لوگ یہاں ہر اک پرنا ماشاءاللہ اچھا بسم اللہ اچھا بسم اللہ اچھا بسم اللہ رات رو کے دل نہیں ویر دا قاتل بھول سکتا نہیں ویر دا قاتل بھول سکتا او تو سبار میں دا عزمان مہمان دہے تک گیا اللہ تیری عبادت قبول فرماوے ہن جڑے ہلکے دے ماتمی اگلی میں تے سر دا ماتمی کرائے تے بابا ہائے وی کرائے غازی دی قسم اے ظالم دا بچہ دے سجاد اے رضا اتنی مدت دے بعد تے میں کو کیویں سناتا اے ہاتھ بدی کنا ہائے کر چھڑے جلا ظالما کہ تے میں کو کیویں سناتا اے باکر دے بابے دی رت ود گئی اے رو کے دے حیا کرو او تو جائے دید مہمان تھی اے او اکبر دے وین کر
بغیر انہیں اکبر دا خون بھرا لاشا لال